یا مولا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوسرے پارے دے تیسرے رکوع وچ اسیں جیہڑا صبر آلیاں دی فضیلت پڑھی اور انہاں لوکاں دے بارے چ پڑھیا کہ جیہڑے اللہ تعالیٰ دے احکام نوں چھپاندے۔ رکوع ہے، چوتھا رکوع دوسرے پارے دا، ایہدے چ اسیں پڑھاں گے اللہ تعالیٰ دی قدرت دیاں نشانیاں اور انہاں لوکاں دے بارے چ پڑھاں گے جیہڑے کفر کردے نیں، انہاں دا قیامت والے دن کی حال ہونا ہے۔ إن، بے شک، في الخلق، پیدائش وچ، تخلیق وچ، السماوات، آسماناں دی، والأرض، اور زمین دی، واختلاف الليل والنهار، اور بدلدے رہنے وچ رات اور دن دے۔ یعنی اللہ فرماندے نیں آسماناں دے پیدا کرنے وچ اور زمین دے پیدا کرنے وچ اور رات اور دن دے بدلدے رہنے وچ، والفلك التي، اور کشتی جیہڑی کہ تجري، چلدی رہندی ہے، في البحر، سمندر وچ، بما، اوہدے نال، ينفع الناس، جیہڑی چیز لوکاں نوں نفع دیندی، یعنی تجارت دے مال نال، جیہڑیاں مال لے کے ادھروں ادھر جانا، تجارت کرنا اور مختلف قسم اور انساناں نوں لے کے، یعنی کہ سفر دے وی کم آندی۔ اللہ فرماندے نیں کہ انہاں ساریاں چیزاں، وما أنزل الله، اور جو اللہ نے اتاریا، من السماء، آسماناں توں، من ماء، پانی، فأحيا، اور پھر زندہ کیتا، به الأرض، اس نال زمین نوں، یعنی اس نال، یعنی جیہڑا پانی اتاریا اوہدے نال زمین نوں، بعد موتها، اوہدے مرنے توں بعد، اوہدا مردہ ہونے توں بعد، وبث، اور پھیلائے، فيها، اس وچ، من كل دابة، ہر قسم دے جانور، وتصريف الرياح، اور ہواواں دے بدلنے وچ، والسحاب، اور بدلاں دے، المسخر، جیہڑے پابند ہن، تابع ہن، بين السماء والأرض، آسمان وچ اور زمین دے درمیان۔ بدل جیہڑے ہن اوہ اللہ دے حکم دے پابند ہن، جتھے اللہ دا حکم ہوندا ہے اوتھے بارش ہو جاندی۔ لآيات لقوم يعقلون، نشانیاں ہن انہاں لوکاں واسطے، اس قوم واسطے جیہڑے عقل رکھدے نیں، جیہڑے عقل نوں استعمال کردے نیں، جیہڑے غور و فکر کردے نیں۔ اللہ فرماندے نیں کہ آسماناں وچ، آسماناں دی پیدائش وچ اور زمین دی، غور و فکر کرو۔ تسی زمین نال ہی غور فکر کر لو، آسمان نال تاں بعد وچ۔ تے اتنی اللہ تعالیٰ نے اس زمین بنائی ہے، کتنی وڈی زمین ہے، ہر چیز، درخت، کیہڑی چیز ہے جیہڑی، ایہدے چ غور و فکر کرو۔ پھر آسماناں چ غور و فکر کرو، پھر رات اور دن دے آونے جانے چ غور و فکر کرو۔ کس طرح اک لمحہ وی اگاں پچھاں سورج نہیں ہوندا، تے رات آندی ہے، دن جاندا ہے، صدیاں توں جیہڑا مقرر ہے نا، جیہڑا نظام اوہ چلیا آ رہیا، اوہدے چ ذرا برابر وی جیہڑا اوہ کمی بیشی نہیں۔ پھر جیہڑی کشتی ہے، ٹناں دے حساب تے تہاڈا تجارت دا سامان لے کے جاندی ہے، تہانوں لے کے جاندی ہے اور تیردی رہندی ہے پانی تے، ڈبدی نہیں۔ حالانکہ اک سوئی تسی رکھو پانی تے، تے ڈب جاندی، لیکن اتنا مال لے کے، اتنا وزن لے کے تے اوہ چلدی ہے اللہ دے حکم نال۔ پھر اللہ تعالیٰ جیہڑا پانی آسمان توں بھیجدے نیں اور اوہدے ذریعے مردہ زمین نوں زندہ کر، ایہدے وچ دیکھو تسی، غور و فکر کرو۔ اور پھر ہر زمین وچ ہر پاسے اللہ تعالیٰ نے مختلف قسم دے جانور تہاڈے واسطے پیدا کیتے ہن، جنہاں توں تسی فائدہ اٹھاندے ہو، جیہڑے تہاڈے کم آندے ہن، سواری دے کم آندے ہن، کھان دے کم آندے ہن۔ انہاں توں ہور مختلف قسم دیاں جیہڑا تسی ہور چیزاں لیندے ہو، کئیاں توں لباس حاصل کردے ہو اون دے ذریعے، کئیاں کولوں اسی دودھ لینے آں، ہور وی کتنیاں چیزاں، کتنے قسم دے فائدے اسی حاصل کرنے۔ پھر جیہڑا ہواواں جیہڑیاں چلدیاں رہندیاں نیں، انہاں دے رخ بدلنے وچ، اور جیہڑیاں بدلاں نوں لے کے ادھر جاندیاں ادھر، اور جتھے اللہ تعالیٰ دا حکم ہوندا ہے، اوتھے بارش ہو جاندی۔ انہاں ساریاں چیزاں وچ غور و فکر کرو تے تہانوں اللہ دیاں قدرتاں دا پتہ لگے کہ اللہ تعالیٰ دے کول کتنیاں قدرتاں، کتنیاں طاقتاں، ہر طاقت رب دی ذات کول ہے، جنہیں اتنا وڈا کائنات دا نظام جیہڑا اوہ چلایا ہے۔ اور پھر اوہدے واسطے مشکل وی کوئی نہیں، اوہدی ذات نہ تھکدی ہے، نہ اوہدے واسطے کوئی کسے قسم دا پریشانی نہیں ہے۔ تے اللہ فرماندے نیں، پھر وی لوگ کی کردے نیں؟ ومن الناس، اور لوکاں وچ کجھ، من يتخذ، بنا لیندے نیں، من دون الله، اللہ توں سوا، أندادا، شریک، یعنی اللہ توں علاوہ، اللہ دے برابر، اللہ دے شریک ٹھہرا لیندے نیں۔ جس طرح کہ کافر لوگ بتاں نوں اللہ دے برابر بنا لیندے نیں، اور پھر يحبونهم، انہاں نال اس طرح محبت کردے نیں، كحب الله، جس طرح اللہ نال محبت کیتی جاندی۔ یعنی انہاں نوں اپنا معبود بنا کے تے انہاں نال اوہ محبت کردے نیں جیہڑی رب نال کرنی چاہیدی، جیہڑی اپنے اللہ نال کرنی چاہیدی۔ والذين آمنوا، اور جیہڑے لوگ ایمان لے کے آئے، یعنی نال ہی دس دتا ہے کہ جیہڑے ایمان لے کے آئے انہاں تے کوئی اعتراض نہ کرے۔ کئی لوگ اعتراض کردے نیں، تے اللہ فرماندے جیہڑے ایمان لے کے آئے، أشد، سب توں زیادہ، حبا لله، اللہ واسطے محبت کردے نیں، یعنی اللہ دی محبت ہے انہاں دے دل وچ سب توں زیادہ، اور کسے ہور نال کردے وی نیں تے رب دی ذات، یعنی اگر اللہ دے نیک بندیاں نال کرنے آں تے اوہ اللہ تعالیٰ دی محبت وچ اسی انہاں نال محبت کرنا۔ تے انہاں دی محبت جیہڑی ہے، اوہ انہاں کافراں والی محبت نہیں ہے، ایہدے وچ اس دا ذکر نہیں ہے۔ فیر اللہ فرماندے، ولو، اور اگر، یری الذین ظلموا، دیکھ لین اوہ لوگ جنہاں نے ظلم کیتا۔ اللہ تعالیٰ انہاں نوں مخاطب کر کے کافراں نوں آکھدے پئے کہ اوہ اگر دیکھ لین نا، کس چیز نوں دیکھ لین؟ اذ یرون العذاب، کہ قیامت والے دن جس وقت اوہ عذاب دیکھن گے، ان القوۃ للہ جمیعا، اور بے شک ساریاں قوتاں، ساریاں طاقتاں اللہ واسطے نیں۔ فیر اس وقت اوہ چیز دیکھن گے کہ اللہ تعالیٰ دی ذات کول ہر طاقت اور قوت ہے۔ وان اللہ، اور بے شک ایہہ وی دیکھ لین گے کہ بے شک اللہ تعالیٰ شدید العذاب، سخت عذاب دینے والا ہے۔ یعنی قیامت والے دن جس ویلے اوہ سارا ایہہ منظر ہونا، اگر ایہہ ہن دیکھ لین نا، تے فیر انہاں دا کے حساب ہووے۔ فیر اللہ فرماندے، اذ، جس وقت، تبرأ الذین، جس وقت بیزار ہو جان گے، بیزار ہون گے اوہ لوگ، اتبعوا، جنہاں دی پیروی کیتی گئی، من الذین اتبعوا، انہاں توں جنہاں نے پیروی کیتی ہے۔ یعنی اوہ لوگ جنہاں دی پیروی کیتی گئی ہے، یعنی پہلے تے انہاں نوں اپنے نال لائی رکھیا دنیا تے، بھئی تسی ساڈے پچھے چلو، تے انہاں نوں سرداراں تے پیشواواں تے سارا، تے اوہ جیہڑے پچھے چلدے رہے نا، اوہ قیامت والے دن جنہاں نے انہاں نوں اپنے پچھے لایا آیا نا، تے انہاں توں بیزار ہون گے۔ جس ویلے دیکھن گے نا عذاب نوں، بیزارگی دا اظہار کرن گے۔ ورأوا العذاب، اور جس ویلے اوہ دیکھ لین گے عذاب، تقطعت، تے انہاں دے کٹ جان گے، ختم ہو جان گے، بہم الاسباب، سارے وسائل، سارے رشتے، یعنی انہاں دیاں جتنیاں وی جیہڑیاں آپس وچ رشتہ داریاں، تعلقات، اوہ سارے ختم ہو جان گے کافراں واسطے۔ کہ جس ویلے کافر اتھے قیامت والے دن دیکھن گے نا، سارے اک دوسرے توں بیزار ہون گے، تے فیر اتھے انہاں دے ساری رشتہ داریاں تے تعلقات ختم ہو جان گے۔ آکھن گے، وقال الذین اتبعوا، جنہاں نے پیروی کیتی ہے، لو ان، کاش اگر، لنا، ساڈے واسطے ہوندا، کرۃ، دوبارہ، یعنی ساڈے واسطے اگر دوبارہ جانا ہوندا، اسی دوبارہ زندگی چ جاندے، فنتبرأ، تے اسی وی اسے طرح بیزار ہوندے، منہم، انہاں توں، کما، جس طرح کہ، تبرؤا، اوہ انہاں نے بیزاری کیتی ہے، منا، ساڈے نال۔ یعنی جس طرح اج ایہہ ساڈے توں بیزار پئے ہوندے نا، اگر ساڈے واسطے دوبارہ دنیا تے لوٹ کے جانا ہوندا تے اسی دنیا تے لوٹ کے جاندے، ایمان قبول کردے، تے فیر اسی انہاں توں اسے طرح بیزار ہوندے جس طرح اوہ ہن ساڈے توں پئے۔ کذالک، اسے طرح، اللہ فرماندے نیں، اسے طرح، یریہم اللہ، اللہ انہاں نوں دکھائے گا، اعمالہم، انہاں دے عمل، انہاں دے اعمال، حسرات، حسرتاں بنا کے، علیہم، انہاں تے، یعنی انہاں دے اعمال انہاں دے واسطے حسرت بن جان گے کہ کاش اسی ایہہ نہ کردے، کاش اسی دوبارہ جائیے تے اسی ایہہ کر لئیے۔ ایہہ ساریاں واسطے، جیہڑے مسلمان نیں اوہ وی حسرت کرن گے کہ کاش کہ اسی زیادہ نیکیاں کر لیندے، جیہڑے گنہگار ہون گے آکھن گے کاش اسی گناہ نہ کردے، تے جیہڑے کافر ہون گے اوہ آکھن گے کاش کہ اسی جیہڑا نا اوہ ایمان لے آندے۔ فیر اللہ فرماندے، وما ہم، اور نہیں اوہ، بخارجین، نکلنے والے، من النار، اگ وچوں، یعنی اوہ اگ دے عذاب وچ رہن گے اور ایہدے وچوں کدے وی نہیں نکلن لگے۔ اج سانوں ایہہ چاہیدا کہ اسی اس توں پہلے کہ قیامت والے دن اسی وی حسرت بن کے اتھے ساڈے دلاں وچ وی ہووے کہ کاش اسی ایہہ کر لیندے، کاش، تے اسی اپنے رب دے پیغام نوں اچھی طرح سمجھیے، اللہ تعالیٰ دے کلام نوں پڑھیے، اللہ تعالیٰ دا قرب حاصل کریے، اللہ دے دین دی سمجھ حاصل کر کے تے اوہدے تے عمل کریے، دوسریاں تک وی پہنچائیے، تاکہ کل قیامت والے دن اسی حسرت نہ ساڈے دل وچ رہوے۔ کیونکہ جس بندے نوں علم حاصل کرنے دا موقع ملیا اور انہیں علم حاصل نہیں کیتا، قیامت والے دن اس نوں بہت زیادہ اس چیز دی حسرت ہونی ہے کہ کاش، کاش کہ میں واپس جاں تے دوبارہ مینوں اوہ موقع ملے، تے اوہ موقع نہیں ملنا۔ اج ساڈے کول موقع وی ہے، ہر چیز موجود ہے، علم ساڈے کول دینے والے ہن، تے ہن تے مشکل وی کوئی نہیں ہے۔ تے میں ساریاں نوں جیہڑا بار بار اس چیز نال توجہ دلانی ہاں کہ تسی اپنے رب دے کلام نوں، قرآن پاک نوں پڑھو، کوشش کرو۔ اک واری نہیں سمجھ آندی، بار بار پڑھو، بار بار سنو، انشاءاللہ تہانوں سمجھ وی آوے گی، تہاڈے دل نوں سکون وی آوے گا۔ تے اللہ تعالیٰ دے نبی فرماندے نیں کہ قیامت والے دن اس بندے نوں بڑی حسرت ہونی ہے کہ کاش، اک اوہنوں ہونی ہے کہ جنہوں جگہ ملی، موقع ملیا علم حاصل کرنے دا، تے انہیں علم حاصل نہ کیتا۔ تے اک اوہنوں بہت زیادہ حسرت ہونی ہے کہ کاش میں دوبارہ جاں تے کراں عمل، کہ جنہیں علم تے حاصل کیتا لیکن اوہدے تے عمل نہ کیتا۔ اس وجہ نال علم حاصل وی کرو، سمجھنے دی کوشش وی کرو تے اوہدے تے عمل وی کرو۔ صرف سمجھ کے تے سمجھ لینا کافی نہیں۔ تے اللہ تعالیٰ تہانوں وی اس علم نوں سمجھنے دی، اس کتاب نوں سمجھنے دی اور ایہدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے، تے اللہ تعالیٰ دی ذات مینوں وی اس تے عمل کرنے دی اور سمجھنے دی توفیق عطا فرمائے، اور ساڈی جیہڑی چھوٹی جیہی کاوش ہے، کوشش ہے، ایہنوں اپنی بارگاہ وچ قبول اور منظور فرمائے۔ وما علینا الا البلاغ۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔